وصلى عليك يا حبيب قربان حسین لجپال تو میں قربان حسین لجپال تو جنا صبر دے آدم کاند دے نانے پاک رسول دے دینے تو بادی سر تے تڑ دی لا دیتی کاربار دی نہیں پرواہ کیتی جند یار دے ناوے لان دیتی نام ہویا پیر شبیر جیا فید حق دی گل سنا دیتی عرفانہ کلام عرفہ سرکار دا کیونکہ ساڑھے آج بڑے پرانے سنگیت کارش پاک صاحب تشریف فرما ہے جب سخرام سرکار دے پہلوی داج مشکرہ گا غریبی
اجرے شریف جو مہاراج نے کی ویکھیا کول بڑے درداں دے نال رو رہی ہے سرکار دے کنی واز پیا جدوں کنی واز پیا بڑے پریشان ہوندے نے میں قربان یار پہ کھڑی فرماندے نے میں گل دسدا جاواں کول انڈے خود دندی ہے پر دے بچے کانگڑدا ہے پوری کائنات جڑا صدمہ جڑا اولاد ہے اس تو بڑا صدمہ کوئی نہیں میں قربان یار پہ کھڑی دی کلم چلی کڑی فرمان دینے کالیے کولے اے بول سوے بول سویرے اتے بول مادی او بولی او ناس تیرے او ناس میرے تے لکھیا چولی دیگر ویلا تے مقید کویلا تے آن جواب دتوئی سنگتاں پئیاں او دنیا تے اس سنگتاں پئیاں آگر وتھا او پئیاں شکلاں یاد نہ ہو رہیاں چنگی مندی سجنا کولوں تے سیواری ہو ہے جاندی چکی مہارا
تے جد کنڈ دتی ہے یار تے سونے نال پتل نہیں رلتا کیا سکتے ہوندے ہاں کیا بات ہے اللہ اکبر جی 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 سونے نالی پتل نہیں رلتا تے سرمے نالے نہ کو لے کام دی کی جرت محمد جتے بلبلی بولے میاں صاحب فرماتے ہیں کہ انسان کی زندگی گزرتی چلی جاتی ہے انسان نے اپنا ٹائم گزار کے چلے جانا ہے لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام کی صفت کرنے والے لوگوں نے انہوں کی بقا ہے انہیں زندہ رہنا ہے تو میاں صاحب رحمۃ اللہ علیہ نے فرمایا ساری مجال اتنی نہیں کہ ذکر کر کے اپنے دعوے کریے وہ بارگاہ کیسی ہے آخری شعر میں اجازت ہے آپ فرماتے ہیں کریم امتی ماشاء اللہ